اللہ کی ذات نے سانوں سیدھا رستہ فرمایا کہ سیدھے رستے تے چلنے دی دعا کرو یا اللہ سانوں سیدھے رستے تے چلا اور اس رستے تے چلا جس رستے تے تیرے انعام یافتہ لوگ چلے. انعام یافتہ لوگوں کا ذکر بھی بیان کر دیتا. انعام یافتہ لوگ میرے نبی نے اللہ کے نبی نے صدیق شہید تے صالحین خود بھی فرمایا وحسن اولئک رفیقا. کتنے اچھے ساتھی ہیں. کوئی کسی سائنسدان کے راہ پہ چل کے ہو سکتا کامیاب نہ ہو. دنیا دار کے رستے تے چل کے ہو سکتا کامیاب نہ ہو. کسی انجینئر کے رستے تے چل کے ہو سکتا کامیاب نہ ہو. لیکن جڑا اللہ والے کے رستے تے چل پیا ہو ہی نہیں سکتا کامیاب نہ ہو. کیونکہ اللہ کی ذات نے ارشاد فرما دیتا ہے کہ اے لوگ اچھے ساتھی نے جنہوں کی صفت اللہ نے قرآن میں بیان کر دیتی. اے سیدھی راہ اس رستے سے چلن والا کدے ناکام نہیں لوٹیا. ہمیشہ کامیابی ہمیشہ کامیابی. اللہ کی ذات نے فرمایا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. ان کی راہ پہ چل جنہیں میری طرف رجوع کیا. اللہ نے قرآن یا حدیث کی راہ پہ چلن کا حکم نہیں فرمایا. راہ کی اختیار کرو جنہیں رجوع اللہ نے ذات نے فرمایا جنہیں رجوع میری طرف کیتا ہے. اور رجوع کرنے والے کون لوگ نے؟ انبیاء نے، اولیاء نے، صالحاں نے. کیونکہ انہوں کی راہ یا سچی قرآن کے حدیث کی راہ یہ خدا تک لے کے جائے. اس نظر کے نال بندہ سب کچھ دیکھتا ہے. ہر شے نظر آتی. اس نظر کے نال سارے قدرت کے نظارے دیکھتا ہے. لیکن اس نظر جی ساری اکھ ہے یہ لگا سرما اس اکھ نہ نظر نہیں آتا. سرما ویکھن واسطے سانو کسی شیشے کا سہارا لینا پڑتا. ہاتھ سے جب شیشے کا ٹکڑا رکھ کے سامنے کر دے تو اکھ میں لگا سرما نظر آ جائے گا. اسی طرح ہی اللہ نے خود قرآن میں فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید. میں تہاڈی اشارت تو بھی قریب ہوں. اے محبوب میرے بندے پوچھن میرے متعلق آخو میں تہاڈے قریب ہوں. قریب ہو کے بھی نظر نہیں آتا. میرے دوستو جویں اپنی اکھ وچ لگا سرما ویکھن واسطے شیشے دے ذریعے نظر آتا ہے. ہاتھ وچ شیشہ اٹھا کے سامنے کر کے تے سرمے نوں اسی ویکھ سکنے ہاں. اسی طرح ہی رب موجود تے ساڈے وچ وے لیکن نظر کہیں آتا ہے جدو کسی اللہ والے دے ہاتھ دیا معرفت الہی دے نال جدا قلب منور دے اس دل والے دے نال اپنا تعلق قائم کرا دے جدے اندر معرفت الہی دے جلوے نظر آندے. سبحان اللہ. رب کی معرفت ویکھن واسطے کسی اللہ والے دے نال اپنا تعلق قائم کرنا پڑے گا. جدو کسی اللہ دے نیک بندے دے ہاتھ وچ ہاتھ دیاں دے تے پھر خالق حقیقی دے جلوے نظر. سبحان اللہ.
پہ حضرت سلطان العارفین آپ فرمانے نے کہ میں چاہنا کیا اے تن میرا چشمہ ہووے میں مرشد ویہنا رجا میرے واسطے مرشد کا دیدار لکھاں دے کروڑاں زیادہ مقام رہتا ہے مرشد کا یہ سلطان العارفین عارفہ دے سلطان آپ کا لقب سی عارف کون لوگ اللہ بھائی عارف لوگ سلطان العارفین عارفین کے سلطان انہوں نے عقیدہ اپنے مرشد اللہ کی ذات نے یہ ارشاد فرمایا دعا کی ہر نمازی کو نماز دعا بڑھاتی ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم یا اللہ سانو سیدھے رستے تے چلا اس رستے تے چلا جس رستے تے تیرے نام یافتہ لوگ چلے نے رستے تے تیرے نام والے لوگ سرکار نے کتاب فرمایا آؤ میرے غلاموں کو میں دساں اللہ والے کون آپ نے فرمایا آؤ تنوں دسیے اللہ والے ہونے جنہوں ویکھ کے اللہ یاد آ جائے جنہوں اللہ دیکھا یاد آ حافظ منت اللہ فرماتے ہیں صورت پیر جل الہ یعنی دیدے پیر دیدے کبریا کامل پیر دا مقام کی اللہ کی ذات کا سایہ
میرے دوستوں محبت الوانوارے لائی نال بھرپور ہوندے نے آپ فرماتے ہیں ایسے پیر نوں ویکھنا جدے اندر مولا دے جلوے ہون جدا دل معرفت الہی نال پر نور ہوئے پر ہوئے ایسے پیر دی زیارت کرنی ایسے ہی جیسے انہیں ہلکے لائی دی زیارت کر لی یعنی دیدے پیر دیدے کبریا کیونکہ وہ پیر عام دکاندار جہاں نہیں وہ پیر جدے وہ پیرے جدے اندر مالک الہی خالق الہی دے جلوے نظر جنہوں ویکھیا خدا یاد آ جاندا ہے جنہوں ویکھیا مولا دے جلوے نظر آندے نے ایسے لوکاں دے کولوں اللہ دی ذات دے فیض حاصل کردا ہوندا آکھیا انہاں تو کدی صحبت ہے انہاں دی وائیت چاہے انہاں دے ہاتھ وچ ہاتھ دے دے او حسنا اولائک رفیقا کنے چنگے ساتھی نے جڑا انہاں دی سنگت وچ آوندا ہے چنگا ہو جاندا ہے جڑا انہاں دی سنگت وچ آ جائے وہ بھی چنگا ہو تے پاسے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں توحید کی میں او پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے سبحان اللہ یہ نظر لائی کایا پل میرے دوستوں معرفت الہی علم لدنی دا علم حاصل کرنے واسطے اللہ کی ذات نے موسیٰ علیہ السلام کو خضر علیہ السلام کو بھیجا سی علم حاصل کرنے واسطے ابراہیم بن آدم رحمۃ اللہ علیہ ولی کامل کی تلاش میں نکلے سن علم حاصل کرنے واسطے حضرت سلطان بہو رحمۃ اللہ علیہ کی ذات نے بڑے بڑے سفر کیتے سن اللہ والے کی تلاش واسطے بڑے بڑے سفر کیتے سن انہیں ایک واقعہ بیان کریے تو بڑا لمبا ہے موسیٰ علیہ السلام اللہ کی ذات نے ایک دفعہ موسیٰ علیہ السلام نے بڑا بات بیان فرمایا کسی نے سوال کر کہا اے کلیم اللہ دسو تے صحیح تو اور بھی زیادہ علم والا ہے آپ نے فرمایا نہیں اللہ کی ذات نے فرمایا اے موسیٰ میرا ایک بندہ ہے اس وقت جڑا زیادہ علم رکھنے والا ہے عرض کی مولا کون ہے کتوں لگے گا اللہ کی ذات نے فرمایا خضر علیہ السلام کی ذات نے مولا کتنے میں رہتے اللہ کی ذات نے فرمایا جتنے دو دریا آپس ملن دے اوتھے ملن دے حضرت موسیٰ علیہ السلام اپنے پانجے یوشع علیہ السلام جو کہ بہت لائق شاگرد سن انہوں نے نال لے کے دے تر پے اللہ کی ذات نے فرمایا او مقام ہے جتھے آب حیات کا چشمہ ہے اجی ہوئی مچھلی لے کے جاؤ دے کنی ہوئی مچھلی بھی اتنے جا کے زندہ ہو جائے گی اور جن نال لے کے دے تر پے جتھے بحرے روم بحر فارس آپس ملتے سن اتنے جس وقت پہنچے ایک پتھر سی اس مقام کے اتنے جا کے آرام کیا آرام کرنے کے لیے پیش ہوں گے موسیٰ علیہ السلام آرام فرما رہے ہیں اکھ لگ جاتی ہے آپ کے پانے جاگ رہے ہیں جس وقت وہ پانی مچھی نو لگتا ہے
مچھی زندہ ہو کے چھال مار کے اس دریا دے وچ چلی جاتی ہے۔ موسیٰ علیہ السلام بیدار ہوئے تے دسن دا چیتا نہ رہے، کافی سفر کرتے رہے، رستے وچ بھوک لگی، موسیٰ علیہ السلام نے کھانا طلب کیتا، یوشع علیہ السلام فرمان لگے موسیٰ علیہ السلام نے دی آپ جتنے سے آرام کر لگے ہاں وہ مچھی جیڑی اجڑا کھانا ہم پکا کے لینا سی، مچھی کا گوشت، وہ مچھی کو پانی لگا ہی تے اتنے وہ زندہ ہو کے چھال مار کے دریا میں چلی گئی سی۔ مینوں دسن دا یاد نہیں سی گیا، موسیٰ علیہ السلام فرمان لے ساڈی تے منزل یہ ہوئی سی، اساں تے اوتھے ہی جانا سی، پھر واپس آئے اسے مقام دے آئے۔ حضرت خضر علیہ السلام نہ ملاقات ہوئی، جدوں خضر علیہ السلام نہ ملاقات ہوئی فرمایا اسی تواڈے کول علم حقیقت دا علم طریقہ دا علم حاصل کرنے واسطے آئے ہاں۔ حضرت خضر علیہ السلام نے فرمایا اے موسیٰ کلیم اللہ، تسی ساڈے نال صبر نہیں کر سکدے، تسی ساڈے نال نہیں چل سکتے، کیوں؟ موسیٰ علیہ السلام کول علم شریعت ہے، شریعت کا علم کچھ اور چیز ہے، طریقت کا علم کچھ اور چیز ہے۔ طریقت علم اظہار کچھ ہوتا ہے، حقیقت کچھ ہوتی ہے۔ احمد نہیں، اللہ کے کئی ولی ظاہر دنیا کے نالیاں صاف کر دے، جی بابا نوشا سرکار ہیں سارا دن دریا سے مچھلیاں پوریاں نہ چلیں، ظاہر کچھ اور ہوتا ہے، حقیقت کچھ اور ہوتی ہے۔ ظاہر چلے بڑے ہوتے ہیں، لوگوں کو پتھر کھاتے ہوتے ہیں، مٹے کھاتے ہیں، لوگوں کا تماشا بڑے ہوتے ہیں، حقیقت کچھ اور ہوتی ہے۔ قال انک لن تستطيع معي صبرا، سورہ کہف اللہ کی ذات نے ساری حقیقت قرآن سے بیان کی۔ اگر نے سن قرآن نکالے ہو اگر نے سن بڑی ساری بات سانو جی ہے تو سن قرآن نکالے ہو، دیکھو قرآن پڑھ کے اللہ کی ذات نے علم حاصل کرنے واسطے اندر سب بڑے پیر دے خدا کی ذات ہے، اللہ کے نبی کی ذات ہے۔ چھوٹے سے مقام پہ جانا ہوئے کسی کے ذریعے چلنا پڑتا ہے، بارگاہ مصطفیٰ جو ہے نا بندہ پہنچ بارگاہ مصطفیٰ تک پہنچنے واسطے اس کو رستہ چاہیے ہے نہیں، صرف خدا نے خدا سارے نہیں سنتے، یہ پیرا پیرا نہیں بہت ہی سنتے۔ تو میرے دوستوں سے خدا ڈائریکٹ کی سنانی ہوتی تو موسیٰ علیہ السلام کے اللہ بھائی بھائی موسیٰ علیہ السلام رب سے ڈائریکٹ ہی دس سکتا ہے، لیکن موسیٰ علیہ السلام کو یہ علم دین واسطے عطا کرنے واسطے ڈائریکٹ نہیں دیتا، حالانکہ ڈائریکٹ رب کلام نہیں کرتا سی، علم دین واسطے خضر علیہ السلام کو اللہ نے بھیجا۔ اللہ کے نبی کو رب اس وقت دے ولی دے کول بھیجدا ہے، یا اللہ کے نبی سن بھی پڑھے یا ولی سن، رب اس وقت حضرت خضر علیہ السلام کول بھیجدا ہے۔ میرے دوستو اللہ کے ولی کے بغیر سانو علم کتنا ملتا ہے؟ موسیٰ علیہ السلام خضر علیہ السلام کو جاتے نے، خضر علیہ السلام فرمانے نے قال انک لن تستطيع معي صبرا، اے موسیٰ تسی ساڈے نال صبر نہیں کر سکن لگے، ساڈے نال تسی چل نہیں سکن لگے۔ موسیٰ علیہ السلام نے فرمایا نہیں جی تسی آکھو دے اسی اونجی کرا دے۔ آپ نے فرمایا اچھا میں ساری بات اعتراض نہیں کرنا، ٹر پہ دریا کو عبور کرنے واسطے چل پے، ایک کشتی تے سوار ہو گئے، جدوں کشتی دریا دے ادھ وچ پہنچ گئی، خضر علیہ السلام کشتی دے دو پھٹے کھیڈ دے نے، دو پھٹے کھیڈ دے ساری کے ذکر اللہ نے قرآن پاک میں دو پھٹے کھیڈ دیتے، لیکن پھٹے کھیڈ چھڑے نے کشتی چ پانی ایک قطرہ بھی نہیں آیا، پھٹے پہنچ چھڑے لیکن ایک قطرہ بھی پانی دا کشتی وچ نہیں آیا۔ موسیٰ علیہ السلام فرماتے ہیں اے خضر علیہ السلام
दसो ते सही इस माड़े बंदे की तुहां कश्ती तोड़ छड़ी। कश्ती आए नसीब अलैहिस्सलाम को बचा लिया, उन्हें कराया भी ना। आप फरमाते एक तरह को तुहाडे को कराया भी नहीं लिया, तुहानू सवाल कीता दूजा तुसां कराया भी दिता कोई नहीं ते नाले तुसी एदी उल्टी तुहां फटे तोड़ छड़ी। आपने फरमाया असा आख्या किसी तुसी साढ़े नाल नहीं चल सकते, साढ़े नाल तो सबर नहीं कर सकते। आपने फरमाया अच्छा सी होने बोल अगे चलो। अगे जाते हैं तो मुख्तसर बयान करने टाइम हो गया। अगे गए आप एक मुकाम पे जाते हैं, एक बच्चा बड़ा खूबसूरत वो बाहर खेलता है गया। हज़रत खिज़र अलैहिस्सलाम उस बच्चे को पकड़ के एक दीवार दे ओले खड़ के बच्चे को कत्ल कर देते हैं। मूसा अलैहिस्सलाम फिर बोल पे खिज़र अलैहिस्सलाम तुसां की काम कीता एक ना हाथ कत्ल करके। आपने फरमाया तुमने आख्या सी कि तुसां नहीं सबर करना, तुसां बोलनो नहीं देना। आपने फरमाया अच्छा हुण असीं नहीं बोलना, हुण जहाँ फिर इतराज़ कीता ते साडे तुहाडे रस्ते जुदा। अगे फिर एक बस्ती च जाते ने, बस्ती का नाम ताकिया। जिस वक्त उस बस्ती जाते हैं तो भुख लगी सी, वो बस्तियां को खाना मंगे भुख लगी है भी मेहमान असी, लेकिन खाना देने को बस्ती वाले ने इनकार कर दिता। आखिर इतने खाने का कोई इंतजाम नहीं, किधर उधरे जाकर पता कर। एक दीवार थी तो 100 गज ऊंची, 100 गज ऊंची दीवार थी। वो दीवार के लिए ना वो गिरना नहीं सी। खिज़र अलैहिस्सलाम ने हाथ नाल दीवार सीधी कर दी। मूसा अलैहिस्सलाम फिर ना रहे आखिर मारे एक तो एक ने सानू खाना नहीं दिता, दूजे नंबर ते तुसीं इन्हां दी दीवारां सीधियां कर दी, तुसीं इन्हां दी कंधां सीधियां कर दी। अगर चाहते हो तो ये उजरत भी ले सकते हो, उजरत असीं खाना भी खरीद सकते हैं, ये पैसे भी ले सकते हैं। आपने फरमाया तुहानू आख्या सी कि तुसां नहीं सबर करना, इतराज करना तो नहीं रहना। आपने फरमाया हुण साडी तुहाडी जुदाई दा वक्त आ गया, हुण साडे रस्ते जुदा ने। लेकिन आओ तुहानू दसीए असां ये काम क्यों कीते ने। कश्ती दे फटे इस वास्ते तोड़े सन, कश्ती दरिया के दूसरे किनारे ते बादशाह खड़ा सी, जिहड़ियां ठीक कश्तियां सन, सही कश्तियां हन, लोकां कोल खोंदा सी पिया। एक गरीब आदमी ने कश्ती के फटे इस वास्ते तोड़ दिते सन, जे फटे टुटे वेखेगा कश्ती नूं छड्ड देगा, ये कश्ती खोण नहीं लगा। इस आदमी ने गरीब आदमी का गुजारा चलता रहेगा। वो बच्चे जिन्होंने कदर कीता सी, वो बच्चे दे वालदैन नेक सन, वालदैन मुसलमान सन, नेक सन। इस बच्चे की निशानी ते काबल लिखिया सी, बच्चा बड़ा सोहना सी, इहदे वालदैन नूं इहदे नाल बड़ा प्यार सी। सानू खौफ पैदा होया कि ऐसा ना होवे ये बच्चे की मोहब्बत विच इहदे मां बाप दा ईमान भी जांदा रहे। ईमान को क्या दो अल्लाह इस बच्चे के बदले इन्हां दे वालदैन नूं इदों भी अच्छी औलाद अता फरमाएगा। मेरे दोस्तों अल्लाह की तरफ कोई तकलीफ आती है, इहदे च अल्लाह की कोई मसलहत होंदी। जो कारीगर बनाने वाला किसी चीज़ के मतलब जानता है वो बंदा नहीं जानता, आम बंदा नहीं जानता। इसी तरह ही किसी आदमी के मखलूक पैदा करने वाला खुदा है, जो साढ़े मतलब वो जानता है, असीं नहीं जानते। वो साढ़े वास्ते वो करता है जो साढ़े वास्ते बज़ाहिर सानू दुख भी लगता है, साढ़े वास्ते परेशानी भी बनती है, तकलीफ भी होती है। सानू कोई भुख आती है फिर भी सानू तकलीफ होती है। जिन्हों रब भुख देता है रब वो रब का फिक्र हो रहा होता है, कोई रब वो वास्ते कोई बेहतर करता होगा। उन्हें वजाहत का टाइम नहीं, फिर किसी मौके पर बयान करा। तो मेरे दोस्तों इस वास्ते कदर कीता है दे मां के बच्चे की वजह नाल दे मां बाप का ईमान भी ना जांदा रहे। ओ दीवार इस वास्ते सीधी कीती है, ओ दीवार दे थल्ले इन्हां बच्चों के वालिद ने खजाना दफन कीता है कि बच्चे जवान होण दे, दीवार नवें शुरू तमीर करन दे ते अपना
حاصل کر لین دے اج دیوار گر جاندی تے تلیاں لوکاں دے خزانہ پٹ کے لے کے نہیں بچے نوں کھ نہیں بچے معصوم چھوٹے بچے انہاں دے ہاتھ کھ نہیں سی جدوں بچے جوان ہوندے سی آپ ہی آ کے دسن دے تواڈے والد نے دیوار تے چلے جانا اس لیے اس واسطے دیوار سے میرے دوستو اے علم ہے یہ علم حاصل کرنے واسطے ایک کسی اللہ والے کے نال تعلق قائم کرنا پڑتا ہے اللہ کی ذات نے اس واسطے فرمایا کہ آج نمازی نماز میں یہی دعا کرے اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھے رستے تے چلا صراط الذین انعمت علیہم یا اللہ انہیں لوکاں دے رستے تے چلا جنہاں تے تیرا انعام یافتہ لوگ نے جہے کہ بندے دی بخشیدہ ذریعہ پڑھتے ہیں یہ ایسا رستہ ہے جو سیدھا خدا تک لے کے جان والا ہے میرے دوستو انہاں دی راہ حقیقت قرآن دی راہ ہے انہاں دی راہ حقیقت وچ میرے دوستو حدیث پاک دی راہ ہے معرفت الہی دی راہ ہے پہچان الہی دی راہ ہے ایسی راہ ہے جیڑی اس دنیا تو بھی سرخرو کر دین والی ہے کامیاب زندگی گزارنے والی ہے اور ایسی راہ جڑی آخرت دیا منزلاں بھی آسان کر دے اللہ رب العزت کی بارگاہ دعا ہے مینوں آپ سب دوستاں اللہ دے نیک بندے دے رستے تے چلنے دی توفیق عطا فرمائے اللہ کی ذات اپنی معرفت اپنی پہچان عطا فرمائے